تے حضرت ابو حذیفہ عتبہ دے پترن میدان بدر قتل ہو گیا عتبہ، تے شیبہ بڑے وڈے اسلام دے دشمن، حضور نے فرمایا انہاں دے پیراں 'چ رسی پاؤ، اے جتنے مر گئے ابو جہل تے عتبہ تے شیبہ انہاں سارے دے پیراں 'چ رسی پاؤ، تے جڑا ویران کنواں ہے نا انہاں نوں گھسیٹ کے رسیاں نال وچ سٹو۔ ابو حذیفہ نے ویکھیا نا اپنے پیو عتبہ دی لتاں وچ رسی پائی، صحابہ تے چھکی جا رہے ہیں جویں مردار نوں چھکیا جاندا، تے آپ انج کر کے ویکھن لگے۔ رسول اللہ یہ منظر ویکھ رہے سن، حضور نے فرمایا دے باپ دے لاش روک دیو۔ حضرت ابو حذیفہ نوں حضور نے خود بلا لیا، فرمایا تانوں اپنے پیو دے مرن دا افسوس ہے؟ انہاں نوں عیسائیاں دی گستاخ عورتیں بارے حمایتاں، ایتھے تے پیو دے بارے حضور برداشت نہ کر سکے، صرف انہاں انج ویکھیا تے حضور دے گستاخاں نال لوگ کھڑے ہوندے، حضور دے گستاخاں نال کھڑے ہو کے پھر ساڈے خلاف گلاں کردے ہے جی مولوی کتوں آ گیا جی، مولویاں نوں پتہ ہی کوئی نہیں، دین کوئی نہیں۔ پھر اساں تے جڑا دین پڑھیا ہو تا اے وے کہ پیو قتل ہو جائے بدر وچ تے صحابی ہون تے انج ویکھن تے حضور فرمان روک دیو، تے بلا کے پوچھن تینوں اپنے پیو دے مرن دا افسوس ہے؟ عرض کیتی نہیں حضور اے تے کلمہ جو پڑھ لیا، ہن افسوس کیدا ہونا ہے؟ فرمایا انج ویکھیا کیوں ہے؟ پھر تو کی سمجھنا اتنا حساس دربار ہو، اتنے تو آواز اچھی ہوئے بندہ کافر ہو جاندہ، تے تو گستاخاں نال کھڑے ہو کے پھر بھی عاشق رسول ہے، پھر تو جڑا ختم نبوت دے ڈاکوؤں نوں ووٹ دے کے پھر بھی تو عاشق رسول ہے۔ اقبال کہنا اے مسلمان اپنے دل سے پوچھ، ملا سے نہ پوچھ کہ حرم کیوں خالی ہویا، یہ پوچھو اپنے جا کے دل کو ضرور پوچھنا کہ حرم کیوں خالی ہویا، مسیتاں دیاں صفاں کیوں ٹوٹیاں، ہاں جی قرآن رمضان وچ کیوں سنان تے پابندیاں لگیاں، مسجداں دے جناب وضو خانے کیوں بند ہوئے، اماماں نوں ہتھ کڑیاں کیوں لگیاں، اماماں نوں گریبان کیوں پکڑیا مصلے تے بیٹھے ہیں، جرم سی نماز پڑھان لگا سی امام۔ ہاں اقبال کہنا تو اپنے دل سے پوچھ، ملا کو تو پوچھے تو پھر تو کہنا ہے جی مولوی بخشے گئے تھے پہلے بخشیا جانا، تو اپنے کو اپنے دل کو پوچھے سارا مسئلہ کیوں ہویا۔ جدو اینج ویکھیا نا تو حضور نے فرمایا ادھر آؤ، انہوں نے کہا کیوں تسی ویکھیا؟ عرض کی تھی حضور مینوں یہ مرن دا افسوس کوئی نہیں، میں تے مارن وچ خود شریک سی، مینوں یہ مرن دا افسوس نہیں۔ فرمایا پھر ویکھیا کیوں ہے؟ عرض کی تھی حضور میرا پیو بڑا عقل مند سی، بڑا دانا سی، تے میری یہ آرزو سی صدا کہ ادی دانائی کدی نہ کدی چھک کے تواڈے دربار تک انہوں لے آوے اور ایک کلمہ پڑھ جائے۔ میرے دل دی یہ بڑی آرزو سی کہ بڑا دانا ہے، سمجھ جائے گا کہ اب ان کے بغیر چارہ نہیں ہے، مجھے حضور کی غلامی کرنی پڑے گی، لیکن آج جب مر گیا نا تو میں اظہار افسوس کر رہا ہوں تیری اپنے باپ کی دانائی پر، اور تیری دانائی پھر کس کام دی یہ در رسول تی بھی نہ لے آئی تھی۔ یہ اتنا نازک دربار ہے، اسی انہاں دیاں ہی گلاں 24 گھنٹے کرنے ہاں تے اپنے آپ نو بالکل کلمہ شریف پڑھن تو بعد پھر گل مک جاندی۔